تخت بخت دا وارث امام خود موجود ہوندے جدا تسی آ کے بہ ویندے ہو تے بان تو بعد جس دے انتظار اچ قیامت ہے وہ امام اس انتظار اچ ہوندے علی اعلی کچھ منگے میں محمد عطا آمین جس مضرور کرے بار الہ اب سید مختار حسین شاہ صاحب کی شاہی و محنت انہاں دے پتراں دا خرچہ خراجات اپنی بارگاہ اچ عبادت و شمار آمین بار الہ اپنی عزت واسطے ملک پاکستان میں استحکام عطا فرما مذہب حقا دا بول بالا فرما علماء حقا و ماتمی زندگی دراز فرما پورے ملک جتنے سارے ماتمی جلوس ہیں مرکزی اور بار الہ جتنے بھی غیر مرکزی جلوس ہیں اللہ انہاں دی محافظت فرما بار الہ انہاں دی محافظت دی حفاظت فرما جنگ سٹی چند جلوس بار الہ اس دی محافظت فرما
کل تلگن جلوس ہوسی، لاہور جلوس، اسلام آباد، جت جت عزاداری مظلوم کربلا ہے انہاں دی محافظت فرما. بار الہ اپنی عزت واسطے سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما. صلوات ایسے پڑھو جو بار میں امام راضی ہو. اللہ نے مذہب اسلام دی بنیاد عقیدت تے نہیں رکھی، عقل تے رکھی ہے. اسلام مطابق عقیدت نہیں ہے، اسلام مطابق عقل ہے. عقل دی تعریف قرآن تو پوچھو تو قرآن آتے ہم نے دن کے جانے اور رات کے آنے کو نشانیاں بنایا مگر صاحبان عقل کے لیے. حدیث تو پوچھو تو سونا نبی فرمیندے جاہل دے جاگن نالوں عقل دا سمجھنا افضل. پھر حدیث آدھی ہے جاہل دے سفر حج نالوں عقل دا گھر چلانا افضل. چھویں امام تو پوچھو تو مولا فرمیندے اولو ما خلق اللہ العقل، اللہ نے کل تو پہلے عقل نو خلق کیتا. مذہب شیعہ خیر البریہ اسنا اشریہ عقیدت دا مذہب نہیں، عقل دا مذہب ہے. اسی جو کچھ بھی کر رہے ہیں عقیدت نہیں کر رہے، عقلن کر رہے اور قرآن حکیم دی نس نال کر رہے. قرآن میں پہلے مجلس اج سلسلہ عقل دی ساری ستویں مجلس ہے تو میں ہر روز یہ گزارش کرنا کہ بندے قرآن پڑھ دیں یا قرآن مندن، قرآن دی نہیں مندن، قرآن پڑھ دن سلوات نہیں پڑھ دن، آیت تطہیر پڑھ دن حدیث کسا نہیں پڑھ دن، آیت بلغ پڑھ دن من کن تو مولا نہیں پڑھ دن، آیت مبالا پڑھ دن سچیاں دا بجن نہیں پڑھ دن. اگر تو ذہن بیدار ہے میں جڑا کل وعدہ کیتا میدان عقل چ نبھاون جا رہا ہوں. انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. آیہ ولایت پڑھ دین علی بن ولی اللہ نہیں، علی بن ولی اللہ ازا عقیدتا نہیں پڑھیا، ازا عقلن پڑھیا. علی بن ولی اللہ سا پیو الویک کے نہیں پڑھیا، قرآن الویک کے پڑھیا. صاحبان عقل نو سورہ مائدہ آیت نمبر 55 بارہا دفعہ تو علماء اس دا ترجمہ سنے ہو سی، اج میرے دل میں فقر دی زبان وچ اس آیت دا ترجمہ کراں، فقیر دی زبان وچ. دنیا دار نہ ہوئے سچا فقیر ہوئے نہ سچا، دا کتاباں پڑھ لو تو دا کتاباں نتیجہ نہ دے سن، جڑا فقیر دی کچاری تو ایک منٹ نتیجہ دے دے سن. ہووے سچا دنیا دار نہ ہووے تو دی کچاری اچ بہ جاؤ. لفظ امام دا بھی ایک معیار ہے. اکثر ہونا سب گڈی پیچھے لکھایا ہوندا ہے نوکر غازی دے، عقیدت نہیں عقلن. ہر مذہب اپنے اپنے امام دی تعریف بیان کر رہے ہیں، کرنی بھی چاہیے کیونکہ جس نو جس دروازے تو لبھے اس نو اس دروازے تے گیت گاونے چاہیے. مثلا ساڈے برادران نے لکھیا ایک جملہ عام تو نظر آسی لفظ امامت وچ کہ صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے، اصحاب رسول دی جتیاں تے شیاں دے کروڑاں سلام. اصحاب رسول انہاں دی جتیاں تے ساڈے کروڑاں سلام. بس ایویں شیاں تے سنیاں تے وہابیاں وچ فساد کراون واسطے بندے آکھے جی صحابہ نو نہیں مندے، اسی دادیاں صحابہ دی گلی ہوئے گلی دی خاک ہوئے او خاک اسا شیاں دی اکھی دا سرما ہوئے، ہن جس تے محمد دی دھی راضی ہوئے اصل شیاں. جی
جس دی حسن و حسین عزت کریں، جنان مولا علی ہاں نہ لاوے، جنان مصطفیٰ سونا نبی اپنی کچاری جگہ دے وے. اچھا بات اتنی تو مہربانی کرو، جنان مصطفیٰ کول بہایا انہاں منو تو جن محمد اٹھایا کوئی نہیں. عقل دی بارگاہ وچ گلاں پہ کردا، جنان نبی کول بہایا انہاں دی عزتاں تے ساڈے کروڑاں سلام. اب جی کلت بیان نہیں کیتی گئی بھی شیعہ صحابہ نو نہیں مندے، لیکن معیارے صحابہ ہر مذہب دے علیحدہ. جی ہوں ساڈے مذہب جتھے 12 امام ہیں اسی اتھے کسی نو بھی نہیں سمجھتے، ٹھیک ہے نا جی. کیونکہ بعد از رسول فرقے بن گئے، کنا دین لیا ازواج رسول تو، کنا دین لیا صحاب رسول تو، تو شکر ایسا دین لیا اہل بیت رسول تو. جن ازواج تو لے انہاں دے پیروکار، ازواج والے اہل بیت نو بھی مندے، صحابہ نو بھی مندے، صحابہ والے ازواج نو بھی مندے، اہل بیت نو بھی مندے. اسی اہل بیت والے صحابہ نو بھی مندے تے ازواج نو بھی مندے. چونکہ سادا یہ لکھاں روپے دا سادات دا خرچہ دل ہزاری واسطے نہیں ہے، تعمیر شریعت واسطے. تو میں بھی آتا بھی میں فضائل کو گھنٹہ پورا کرنے واسطے نہیں پڑھدا، میں بھی فضائل تعمیر شریعت کام پڑھدا، ورنہ یہ 60 منٹ تو مصائب دے کسی بھی ایک ٹکڑے چ گزر سکتے. تو میں ممبر اعلان کرنا چاہنا کہ جوانوں شیعہ دے جوان ذہن وچ رکھا ہے کہ ساڈے مذہب وچ امامت دا معیار کیا ہے. عقل آدیے بھی امام وہ ہوے جڑا کم از کم معصوم ہوے. بولنے والا بولے سی بس بھائی، کم از کم وہ ہوے امام جڑا، یعنی امامت دا مذہب شیعہ وچ پہلا معیار عصمت. ہوں سارے عقائد ہیں جن جڑے علماء نے معصومین تک سارے کو پہنچائے، جڑا کسی کا غلام ہوئے ساڈا امام نہیں. مذہب شیعہ چ امامت کا معیار یہ ہے بھائی اساں اس نو امام منیا جڑا غلام ہی سداوے، تو کم از کم اس محمد کا سداوے جن دے عشق چلا پوری کائنات. اور جتنا بڑا آخر تک اس جمع غفیر اچ میں اعلان کرنا چاہنا کہ ہر مقام تے کسے مولا علی تو پوچھیا بھی تواڈا نبی نال رشتہ کیا ہے، تو علی علیہ السلام نے بالکل نہیں آکھیا بھی میں داماد رسول ہاں یا میں فاتح خیبر ہاں، خندق ہاں، بدر ہاں، احد ہاں، حنین ہاں. شیعہ سنیاں دے پیر ایکو جملہ آکھیا ہے میں محمد دے غلاماں وچوں اے غلام ہاں. ضروری میں گھنٹہ پڑھا تے تا گل مکدی ہے، ستر قبول فرماؤ تے سفر تہاڈا حصے تے پورا تے اگلی مجلس ساری اضافے سنیا ہے. ہر جا تے آکھیا میں محمد غلاماں وچوں غلام ہاں، غلاماں وچوں غلام ہاں، غلاماں وچوں غلام ہاں. مگر کوئی کسے مسلک دی بڑی تو بڑی کتاب، باریک تو باریک کتاب ثابت نہیں کر سکدی کہ محمد عربی بھی کسے جا تے آکھے کہ یا علی تو میرا غلام ہے. پانچ نمازی ماتمی شیعہ سنی صاحبان عقل تائید فرماوین میری محنت مکمل عبادت اور میرا سب دن دا کیتا طویل سفر مکمل علی ہر جاتے آ کیا میں نبی دے غلامہ وچو ہے غلام ہاں. مصطفیٰ کسے میدان اچ کسے اٹھتے کسے خچر تے کسے ممبر تے کسے محراب اچ کسے غار اچ نبی نہیں آ کیا کہ یا علی تو میرا غلام ہے. وجہ کیا ہے؟ محمد جان دے ہن غلامہ نو دھیاں دے رشتے نہیں دے. محمد والے محمد والے ترازی ہیں سال کسی دے محتاج نہ ہو. توجہ چاہنا صاحبان، اللہ نے ہادی ایسے عطا کیتے جنہاں دی نظیر اللہ دے جہان وچ کوئی نہیں. پہلا معیار عصمت فقیر دی گل ذہن وچ ہے. میں کچھ مجلسہ تیار پہ کرنا امام تے، لفظ امام تے کچھ مجلسہ پہ امامت دا معیار کے کچھ تیار ہو گئے کچھ رہن دیاں تے میں ایک فقیر دی کچاری چ پہنچ گیا. گل یہ 14 جانا دن یا میرے دل لے چاہیے لفظ امام. فقیر دی کچاری چ بیٹھے ہیں میرے منہ چ لفظ نکلے امام. فقیر میں نہ کھیا
قریب بلایا. اس کے وسیم عباس لفظ امام دی معرفت میں بڑی کتاباں کٹھیاں کیتیاں اپنی بسات مطابق اپنی عقل مطابق, پر جڑا فقیر نتیجہ دیتا ہے نو ہزار کتاب تے بھاری گیا. انہاں کہ لفظ امام وچ حروف کتنے؟ میں کہ جی چار. انہاں کہ کیڑے؟ میں کہ جی الف میم الف میم. انہاں کہ ذرا ہن انہاں لا کے وکھا. میں کہ جی پہلے الف آیا وت میم آکھیا ہن میں آسا. اکلا لے کان مجل سن بھائی توجہ, پہلے الف آیا وت میم آکھیا ہن میری واری, اگے میم الف آکھیا ہن وت میری واری. کوئی نہ سمجھے بڑے سمجھے بھائی سلام. دوبارہ سماعت فرماؤ صاحبان. الف آکھیا میں آسا, میم آکھیا ہن میری واری, الف دے اگے میم آ گیا توجہ, پھر الف آکھیا ایک واری میں آسا, پھر میم آکھیا میں آسا. انہاں میرے تو پوچھا مجمع سے بھی ڈھیر سارا. انہاں کہ وسیم عباس الف نال کے بنیا؟ میں کہ جی اللہ. الف نال کے بنے؟ میں کہ جی اللہ. تمیم نال؟ میں کہ جی محمد. انہاں کہ ہن ذرا اس نو روانی نال پڑھ. اللہ الف اللہ میم محمد وات الف اللہ وات میم محمد اللہ محمد اللہ محمد. انہاں کہ الٹا پڑھ. میں کہ محمد اللہ محمد اللہ. میں کہ سیدھا پڑھ. میں کہ اللہ محمد اللہ محمد. کائنات دیا چابیاں کہ بندہ میرے ہاتھ تے رکھ دے وے میں فقیر دی جتی دا صدقہ قبول نہ کراں. اس کہ جا وسیم عباس ہن دنیا چلان کر دے. اللہ تے محمد دی طاقت رکھن والے نو امام آ گئے. اللہ اور محمد دی طاقت رکھن والے نو امامت دے. بڑی مہربانی جی. امامت دا جی پہلا معیار عصمت. اچھا تو گزارا صرف امام دے معصوم ہون نال نہ ہو سی. اچھا یہ بھی ذہن وچ رکھیا ہے معصوم دی تعریف اے نہیں بھی جیڑا گناہ نہ کرے وہ معصوم. این تے کئی بندے گناہ نہیں کردے تو معصوم ہے. یعنی ایران دے اندر بابا جی ایک بندہ مزدوری پہ کرتا ہے ایران دے اندر. بازے نے چاہ گئی اور میں کسے چھ مقام ہے میں کدھر یہ گل نہیں کی تھی تواڈے حصے چے تواڈی تائید ہوئے گی. عمارت بنتی پی ہے تلے بندہ مزدوری پہ کرتا ہے ایران دے وچ. اتو ایک بچہ ڈٹھا ہے ستویں اٹھویں منزل تو اس دے ڈھان دے اس مزدور دی نظر پہ کرتا مزدوری پہ تو تھائیں ویک کے آدھا رک جا. بچہ ہوا چ رک گیا نہ اتنے نہ تلے. وہ بندے جا کے نپ لیا تو لا لے ایران چ موئز ہو جاوے تو پاڑ کپڑے بھی لیند. عقیدت نہیں اکلن بہت چودہ مس ہو گیا توجہ. انہیں بندے آ کے بھی تو کی ہے کسی نبی دی نسل چو ہے کسی امام دی ذریت چو ہے کون ہے؟ میں تمہیں دستا بھائی اس مت کا معیار کیا ہے. اس آخیا نہ میں نبی دی نسل چو ہاں تو نہ امام دی ذریت چو ہاں تو نہ سید ہاں. منزل کی میں اس آخیا میں پوری زندگی ویچ علی دا شیعہ میں اللہ دی نافرمانی نہیں کی. اس آخیا جہن دے واسطے میں پوری زندگی چ نافرمانی نہیں کی تھی میرا اتنا جی آگے نہیں کر دیا. کئی بندے جڑے گناہ نہیں کرتے بات تو معصوم ہیں. بہت بڑا نتیجہ ہے مگر صاحبان عقل واسطے. انہیں کہا جی معیار کیا ہے عصمت؟ امام وہ نہیں ہوتا جڑا گناہ نہ کرے, امام وہ ہوتا ہے جس تو گناہ ہوئے ہی نہیں. تو فقط آپ معصوم نہ ہوئے ماں بھی معصومہ ہوئے. فقط ماں معصومہ نہ ہوئے بابا بھی معصوم ہوئے. فقط ماں اور بابا معصوم نہ ہوئے نسل معصوم ہوئے. کل جتنے میں گفتگو چھوڑی تو آغاز کر رہے ہیں کہ علی شریعت دے ماتحت نہیں, شریعت علی دے ماتحت. شریعت تو علی نہ پوچھو, علی تو شریعت پوچھو. تے حیا ہونا چاہیے انہیں شیعہ نو جڑے علی ولی اللہ تے بحث کر دیں. میں اپنی پوری نیشن دا ایک ذمہ وار خطیب ہون دی حیثیت دے نال حکم سمجھو تاں گزارش سمجھو تاں جن دے بارے چاہے وہ علی پڑھے, جن دے بارے چ نہ وہ نہ پڑھے. اگر اللہ عقل دیتا ہی تو قرآن تو پوچھ. لیکن علی ولی اللہ نو ایشو نہ بناؤ.
ممبران تے ڈسکس نہ کرو، صرف شیعہ مجلسہ تے نہیں آندے، عالم اسلام مجلسہ چاہ کے باندھ ہے، آپ ہی تماشا نہ بنو. اگے باہروں حفاظت کرنی پوندی ہے، ہن گھر وچ رول ہے. جہاں وارے چاہے پڑھے، جہاں وارے چاہے نہ پڑھے، واجب اسی نہیں سے کر سکتے، واجب کر دی معصوم دی ذات. میں گل کروں ہے دنیا چ کسے نہیں کرنی ہے، میرے حصے چاہیے تو میں ہی کرنی ہے. جہاں دل کرے علی پڑھے، جہاں مولوی آیت اللہ ولی فقیر مرشد جویں آتا ہے وہ اونج کرے، دل کری تے پڑھ، دل نہ کری تے نہ پڑھ، مگر مہربانی کر علی دے فضائل دا انکار نہ کر. میں دور دی بات کیتی اگر کوئی سمجھے نا. ہن بندے کہہ کریں دین بھائی او تشہد علی ضد چاہ کے نا وہ مولا دے فضائل تے بھی وی آئی پی بن کے بیٹھے رہے. فضائل دی تائید کرنا بندے چھوڑ گئے. میں ایک گھنٹے کان چٹی شاہ محمد آنا تو میرے تو واجب نہیں بھی میں کوئی تین علی ولی اللہ پڑھا کے جاواں، نہ میں تیری نماز علی نو شامل کر سکنا تو نہ کوئی جنا میری نماز علی نو کڑھ سکنا. مگر ایک پلیٹ فارم تے سارے کٹھے ہو جاؤ یار، ساری دنیا پہلے تو ان ٹکڑے کرن تے جڑی ہوئی، ڈالر تے ریال تے ہر شے تو ان تقسیم کرن تے کٹھے پہ ہوندے. ٹھیک ہے، تسی بھی ایک پلیٹ فارم تے جمع کر دو. جڑا تواڈے تے حملہ کردے ہوئے نہیں پوچھدا بھائی تشہد وچ پڑھدا ہے، قوم بڑھ کے بولو نا. مجمع میں بہت ویکھن نہیں آیا، تواڈے ضمیراں نال گل کرن آیا. بھائی جڑا حملہ کردا ہے کدی کسے پوچھیا بھائی اے مسجد آلے علی ولی اللہ تشہد وچ پڑھ دے، اندر سامنے بھی علی دا شیعہ فنا کر دے. مگر یاد رکھا ہے جو حلا موجود ہیں تو اکھل والے بھی موجود ہیں. اے جڑی ہن نوی کمپنی اٹھ گئی ہے، اللہ حکومت پاکستان نو طاقت دے وے انہاں دا مقابلہ کرن دی، جڑے پاکستان وچ وی داخل پے ہوندے نے نوی کمپنی داعش والے جنہاں دے لیڈر اگلے دے ہن قوم بن کے بولے. اس اعلان کر دیتا ہے میڈیا تے آ کے، میڈیا گواہ ہے. اس آ کے جی میں اگلا حملہ عباس دی ذریعے تے کروں ہاں، کروڑا سلام حسن نصر اللہ دیا جتیاں تے. اس آ کے تو عباس دی ذریعے الحق چامی میں کعبے وچ فجر دی نماز نہ پڑھاں تے صحیح ہو جائے. تقسیم نہ ہو خدا را جن دیوارے چاہے پڑے ان ایسا فساد مچا دیتا بے بھرا بھرا دے نال ناراض ہے، کیوں پتر نال ناراض ہے، اسی ویکھ رہے ہیں اکھا نال. جن دیوارے چاہے پڑے ہن میں جو مجلس ایتھے پڑھنی ہے تے میں پڑھنی ہے تے میں آ گیا. قصیدہ تو قرآن بھی علی دا پڑھے نا، سورہ مائدہ آیت نمبر 55 ترے ولی ہیں، یا علی ولی اللہ دا انکار کرتے یا تریا ولی بھی کھا جڑا زکات پہ دیندا ہے رب. بولو بھائی، یا تو علی ولی اللہ تو دنیا کرے انکار تے یا تریا ولی بھی کھاؤ. والذین آمنوا الذین یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ و ہم راکعون، جڑا نماز ہی پڑھدا تے حالت رکوع زکات ہی دیندا. علی شریعت دے ماتحت نہیں، شریعت علی دے ماتحت. لکھنؤ تو بعد شیعہ دا رخ ہو گیا ایران والے پاس، اللہ ایران زمان وچ رکھے. جے ولایت دے انکاری بیٹھے نو تھے تے او بھی تے بیٹھے جنہاں آکھیا واجب ہے پڑھن تے دل اپنا نہیں کردا تے الزام ایران تے لیندا. شریعت تے ولا زندگی چلی تے زور تے نماز دا انکار نہیں کرنا. میں کل بھی آ کر نماز دے زور تے علی دا انکار نہیں کرنا. ولایت اور شریعت لازم و ملزوم ہیں، کٹھیاں لائے کٹور سو اے جہان بھی چنگا اگلا بھی بہتر. ولایت اور شریعت دو دورانیہ کیا ہے، بچہ دنیا تے جم پوے نا شریعت ہی آسی ولایت ہی آسی. شریعت خاموش ہوئے سی بھائی 7-8 سالاں دا ہو جاوے وقت نماز روزہ حج زکات دی بھین دا حیا، شریعت چپ راسی ولایت نہ راسی. اس کان وچ وی علی جن ولی اللہ، اس کان وچ وی علی جن ولی اللہ، ایک پاسے اقامت دوے پاسے اذان. مولا تو پوچھنا ہے میرے مولا ہے میرے آقا علی ابن ابی طالب غالب الا کل غالب ساقی الحوض والکوثر، یا صبح الدین قائد غر المعجلین اصلی امیر المومنین.
مالا اذان ہے کہ علی فرمایا وسیم عباس یا سنیا دا مجمع خطبے دی ایک سطر پڑھ کے سنا دے، یہ اپنے پیر دے فضائل سننا چاہندے ہیں۔ علی فرمیندے ہیں انا اذان اللہ فی الدنیا، بندے تو نماز چلی نو لبدے نا، انا اذان اللہ فی الدنیا، شیعہ نہ منے تو شیعہ نہیں راندا، اہل سنت نہ منے تو چوتھا خلیفہ نہیں لبدا، ساڈا پہلا امام برادران دا چوتھا خلیفہ پیا دے دنیا میں چلا دی اذان میں علیاں و مؤذنہ فی الاخرہ، اور آخرت اللہ دی اذان دیون والا بھی میں علیاں، دنیا میں اذان آخرت مؤذن، اذان بھی علیے تے مؤذن بھی علیے۔ ہن ذرا عقل نال میں سوچ کے دسو وہ کیڑا مؤذن ہے جڑا اذان نال بغض رکھے، وہ کیسا مؤذن ہے کہ جڑا اذان نال بغض رکھے، تے وہ کیڑی اذان ہے جس اذان ہی نہ ہوئے۔ انا اذان اللہ فی الدنیا و مؤذنہ فی الاخرہ، مولا تساں فرمایا کہ تسی آخرت وچ اللہ دے مؤذن ہو، اسی جدہ مسجد میں اذان دیواں بعد از توحید و رسالت دی گواہی دے میرا جملہ ہوندا اشہد ان امیر المومنین و امام المتقین علی حجت اللہ علی الخلق۔ صاحبان عقل بیدار ہو، مولا تساں فرمائے و مؤذن ہو فی الاخرہ، تسی آخرت وچ اللہ دے مؤذن، مولا میں اذان دیواں تو ساڈا تے جملہ ہوندا تہاڈی شہادت وچ، تے جدہ آپ اذان دسو، جدہ تسی آپ اذان دے سو تو مڑ معاشر اذان دے سو تو اپنی ولایت دی گواہی اچ کیڑا جملہ کھے سو۔ علی فرمیندا سنن تے دل تے انہاں نوں سنا دے، جدہ میں اذان دے ساں کائنات دی مخلوقاں کٹھیاں ہوسن انہاں دے وچ کھلو کے میں علی اپنی گواہی چ کہسا اللہ لعنت اللہ علی الذین کذبوا بولایتی، جیڑا میری ولایت دا منکر ہے اس تے رب دی لعنت ہے، انا اذان اللہ فی الدنیا و مؤذنہ فی الاخرہ۔ ایک جملہ سماعت فرماؤ، میں صاحب آج پھر زیادہ پڑھنا ہے، توجہ چاہنا، بچہ دنیا تے آوے شریعت یا سی ولایت یا سی، نال نال راسی بچے تے پرورش ہو رہی شریعت نال ولایت نال، لڑک پن قدم رکھیا شریعت نال ولایت نال، ماں باپ پرورش کر دے رہے شریعت نال ولایت نال، در سکول داخل کروایا شریعت نال ولایت نال، جوانی قدم رکھیا شریعت نال ولایت نال، عقد ہویا شریعت نال ولایت نال، اللہ اولاد عطا کیتی شریعت نال ولایت نال، بڑھاپے والے پاسے راغب ہویا شریعت نال ولایت نال، اعصاب کمزور ہون لگ پئے شریعت نال ولایت نال، موت قریب آ گئی شریعت نال ولایت نال۔ تقریباً پنجاب بھر کے لوگ مجلس سے نظر آ رہے ہو، میں جملہ پڑھنا نہیں تھوڑے دلوں تے نقش کرنا ہے، یاد رکھا ہے بستر مرگ تے آیا شریعت نال ولایت نال، مر گیا شریعت نال ولایت نال، اولاد روندی رہی شریعت نال ولایت نال، شریعت اور ولایت دا دورانیہ کیا ہے، غسل ملیا شریعت نال ولایت نال، کفن پوا دیتا گیا شریعت نال ولایت نال، جنازہ پڑھی گیا شریعت نال ولایت نال، قبر کھٹی گئی شریعت نال ولایت نال، قبر چ لٹا دیتا گیا شریعت قبر دے باہر رک گئی ولایت نال۔ یہ جڑا میں جملہ آکھیا نا بھی قبر وچ ولایت نال، میں عقیدتاں نہیں آکھیا، میں عقلاں آکھیا، میرے تو کوئی دلیل منگو، کوئی ماتمی ازادار دنی ٹر جاوے شیعہ سنی بھراؤں دے جنازے شامل ہو جائے، جنازہ پڑھ کے جوے آئے نہیں تو دسو ولایت قبر وچ کیویں نال، جڑے پاسے میت لے جاوے نا جنازہ تسی پیچھے ٹر پویا، وہ قبر دے کول آ کے رکھ دے سن تسی بھی کول کھلو جاوے، وہ چاہ کے جنا قبر چلے سن نا توجہ، تو بعد قبر لان تو بعد ایک بندہ ہور لا سی پیش نماز سی راندیا سی، وہ کہ اسی موڈا ہلا کے آکھ اس ما افہم، اس ما تلقین دا پتہ نہیں نا، نہیں تے لگ ویسے جدوں بھی علی والے سامنے موت دا نام آئے چہرے تے خوشی آئی،
توجہ، چونکہ تن پر راہ معبود میں ہم سر نہیں رکھتے، ہم سر کے کٹا دینے میں ہم سر نہیں رکھتے۔ میت دموڈا علاقہ زیا کیا اسما افہم فلاں بن فلاں هل انت للہ الذی فرغتنا علیہ من شہادت ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اگو چینے 12 امام دے نام علی تو 12ویں تک تلقین دے پر لفظ شیعہ سنی بھائیو، اس ما افہم شریعت بار ولایت قبر دے اندر، اس ما افہم اس دا معنی بن دے سن تے سمے، سن یعنی عقل قبر وچ وی ہے، پرواز کر کے پڑھے ہاں اس ما افہم سن تے سمجھ، کدی سوچے سندا ہوئے جیڑا جیندا ہوئے اللہ دی قسم ہے تے زندہ اس رانے جیندا امام علی۔ بسم اللہ زندہ سرانا دیندا امام علی، علی ولی اللہ سا عقیدت نہیں پڑھیا اسی، عقل نہیں پڑھیا، اگر عقیدت ہویا تے اے گلیاں نہیں، اے موت دیاں گلیاں، اے جڑے کالے کپڑے پا کے آئے بیٹھے ہو اے کپڑے نہیں، اے کفن ہے، پوری دنیا تہن مارن واسطے جڑی ہوئی، خدا تہاڈے محافظن دی زندگی دراز کرے، روندا ہی ہو جاندا کئی نقصان، چونکہ مسائب دے دہاڑے تو میری کوشش ہو سکے زیادہ مسائب پڑھا جس طرح روٹین پڑھیا جا رہا، روند ہی ہو جائے کئی نقصان، آج دے دیں کسی ذاکر دے پڑھن دی لوڑ نہیں، آج دے دیں تسی پانی ویک کے بھی رو سکتے، ہاں جی میرے پاس سج نہیں ہو تو سینڈ تو پننی ہے، ذاکر دا کام ہوتا سبب پیدا کر دینا، تو میں پہلا جملہ آکھواں تے عقل والے دی ہائے نکل گئے سی، میں آکھے پانی ویکھ کے رو سکدے کیوں، پر عقل آکھے سی اج تھوڑا پی ویا ذہن شبیر دی جا کے پیا دی ایک گھٹ مل جانا، اجرف من اللہ علی دیاں چاہیے راجو، اج بڑی اوکھی جی شہادت پڑھنی ہے، کل سنی آئی یتیم دی جنگ، آج میں پڑھنا زینب دے برکے دا گھوڑے تلا، بسم اللہ بسم اللہ، اللہ تہاڈی ہائے قبول فرمائے سرکار وفا، میں جتھے بھی پڑھے ہیں لوگ اوکھا پہ برداشت کریں ان شاء اللہ تھوڑے ذہن جا مل جائے، عباس باب الحوائج جو یہ نہیں ہائے بھی کرتے رہو نہ تو دعاواں منگتے رہے، باب الحوائج جو سنا دیں جی بوے توں حاجات جیڑیاں رد نہ ہوں، درجات بلند ہوئے، آغا نسیم عباس رضوی دے وہ ساڈے درمیان موجود نہیں رہے، دنیا تو ٹر گئے ہیں محرم تو ایک دن پہلے، انہوں نے ایک جملہ انہوں نے بلندی درجات واسطے پڑھدا، چونکہ انہوں نے جنازے شرکت نہیں کر سکیا، انہوں نے سالے ثواب کن پڑھ دوں، دن عباس دی مجلس ہر آس پوری ہوندی ہے، بندے پوچھے وجہ انہوں نے رو کے آخیا چونکہ غازی دی اپنی کوئی آس پوری نہیں، آس دی قدر کوئی عباس نہ پوچھے، عباس دی اپنی کوئی آس پوری نہیں، روندا ہوا نہیں جدا کئی نقصان، اللہ تو لے جاوے کربلا جاؤ تو سرکار وفا دی جائے، انج مولا دروز ہے باب جی تنویر شاہ جی تھی ہمراہ قافلہ ہے، انج سامنے وہ بازو والی جا جیتے سجا بازو کٹی اتو سرکار وفا، انج گھوڑا بھجا جائے فرات لڑن تو دیتا ہی نہیں نا بہن پھرا، ہاں غازی عباس گھوڑے دے نال کوشش کیتی بھی مشق خیمے پہنچ جاتا، تو جدو گئے تو 9 لاکھ دا لشکر، کدو 5,000 دا لشکر، کدو 10,000 دا لشکر، تو غازی ایک باز ادھے قلم ہو گئے تو دو آگے، 2009 وچ میں پہلی واری گیا کربلا، میں نال محمد بلایا تو میں گیا، ساڈے قافلے 2 بچیاں تو کوئی ایڈا عباس سنان دے تو مولا راضی آئی، وہ قدرتی اس جا تے پہنچ گئی ہیں جتھے سرکار عباس دی تلے قبر ہے، تلے جتھے پانی طواف پیا کرتا ہے سرکار عباس، اتھے پہنچ گئی، اچھا تو انہیں میں درداں لی گل دساں بھی اس عباس دے لان تے کیوں پھر رونے ہیں، آؤ سنی بھراو گل سنیو کھا گئی ہے، کربلا دے سارے شہیداں چوں سارے نالوں سونا تے وڈا قد وی عباس دا ہے،
جدی ہائے نہ نکلی بس سین زہرا جانے روزہ دار جانے بڑا تک بھی عباس کا ہے تو سارے مسلمان ہے جمارے رویا دے پھرا سجاد نو جتنا گاہ دی پیا اتنا تا فرمایا تے قاسم نو سن کے ودے روندے سرکار عباس دی کما حق و شہادت آئی تے نہ پڑھی سکی ہے نہ کوئی پڑھ سکی ہے نہ ہی کوئی جسارت کر سکتا ہے بار میں امام پڑھے تے بتول دیاں دھیاں سنیں ہائے او جی اتھے پہنچ گئی ہیں پتہ نہیں رون دیاں جی بھائیان خدا نو ترس آیا اس آ کے آؤ پھر تو زری دی زیارت کروا وہ تلے گئے تھے وہ چھوٹیاں چھوٹیاں بچیاں وہ پانی چکر پہ لے انہوں تو دو بوتلوں پانی بھر لیا بند کر لیا انہوں 2009 میں کربلا بھی گیا شام بھی گیا اس سے ہکے قافلے انہیں پانی دی بوتلاں بند کر لے باہر نکلے تو قافلے لے تو انہوں نے منتا کریں ہک قطرہ دے دیو عباس دی قبر انہوں بچیاں کہ نہیں یہ کسی دی امانت ہزار مجال روندے ہی ہو جائیں کئی نقصان تاکہ کسی کی امانت انہیں بچیاں وقت ہر زری نال ماسی کر دیا نو پانی والی بوتلاں نماز پڑھنی تو سامنے رکھنا وقت نماز پڑھنی پڑھ کے جن وس دیا نا سامان چھوڑ دیا نا اپنا لیکن وہ پانی ہاں نہ اچھا پانی ویک کے سارے روندے ہاں جی اصا سمجھا بھی نہ بچیاں پاکستان شاید لے کے جانا ہے پانی اے گل نہیں جی سن رومن تو مجبور کرے دی. بڑے ہی اسی رننے تے اسی انہاں بچیاں دی عقیدت نو سلام کیتا جد شام زوارا کیا نا بھی سامنے روا دی دھی پانی والی بوتل کھول کے سکی میری سہن کو پتہ لگا نا بھی چاچا غازی یہ ذہن چ رکھا ہے شہادت عباس سنن تو پہلے یہ ذہن چ رکھا ہے کہ جدہ سرکار عباس ٹرتے پہ نا اکبر لے گیا قاسم دی لاش تے گھوڑے بھج گیا اون نو میل کربلا تو باہر لے چکے محمد زین تے تقسیم ہو گیا تقریباً 41 شہید ہو چکے آئی جس ٹائم سرکار عباس پور دے تے ہاتھ ملے جڑے ویلے بھی مولا دے کول آن ہوں امام حسین دے سامنے کون بولے جڑے ویلے مولا دے کول آن مولا اجازت تو فرمائے نہیں تو جرنیل ہے تے تو جی نے نا شامیہ دی آکھ زینب دے کہنے آلے چلو جڑا جھٹ سکون دا جھٹ بہن گزار لے عباس وقت ہاتھ ملیں وقت اکبر دی لاش ویکھے اکھاں سر قاسم دے ٹکڑے آن محمد دی لاش دے تے عباس خیمیاں دے چوگرد وی پارا تے ہاتھ کف سے افسوس ملیں دے ان سرکار عباس سکینہ نو پتہ لگا اے خالی مشکیزہ چایا تے چاچی لو بابا دے خیمے چاہیے بی بی سمجھیا بھی خیمے چ پانی تا ہے کوئی نہ چونکہ بی بی دا جڑا خیمے جڑے خیمہ گا گئے ہو کربلا سرکار عباس دا جڑا خیمہ ہے نا وہ بالکل سارے تو پہلا تھا جی میں بوئے تو چوکی دار دا نہیں ہوندے جڑے زوار بیٹھو میری گل دیتا ہے اچھا تو بی بی زینب دا خیمہ کی میں تو آنے جگر جو آئے نکل سی سنٹر بی بی زینب دا خیمہ ہے اگو حسین دا ہے تو پچھو سجا دو امام دے پہرے تے پردے وچ بی بی آلیہ دا خیمہ ہے بارو وہ خیمہ دی چار دیواری چار دیواری جو دروازے تے سرکار عباس کا خیمہ چونکہ سرکار عباس چکر لین دے ہیں دے دے ہیں کہ کوئی تیر تلوار نیزہ کوئی اکھ تو نہیں اٹھدی پہ خیمے والے پاس او کھویلا جڑے ویلے چاچی دے کول آئیے نا تے بی بی قرآن چا لیا بھائی میں قرآن پڑھسا مجھ پانی نہ منگسی قرآن پڑھ دی رہی ہے میں مر جاؤں پہلا پارا ختم ہو گیا سکینہ کھلوتی رہی
اصغر دے کے مل ویکھ گیا دی کھلوتی تاں قران ہو کے تمام دا دعا سپارہ شروع ہویا رباب دی دی کھلی رہی دعا ختم ہو گیا جنہ تریا شروع ہویا نا گالو کیتی شیاں دے ہاں پھٹ گئے جام مٹی تے رکھ کے نا موڈا ہلا کے پیا دی چاچی توں پڑھ میں تے ٹری میں نہیں آ پر سن کریم ہویا گل کر رہا فضل دماغ وین ود کے رو کہہ دی سامنے تے دریا ہے ایک گھٹ پانی دا بی بی لبابا خاتون نے چادر بچھائیے تے بی بی علی فضل جتنا پیکا سامان اس چادر تے رکھ تے گڈ بند تے جا میدان کسے دشمن تو ہی پوچھنا پوی نا اج پوچھ نجف کیڑا راہ ہے کہ تو ماں گڈ بننی ہے تے زمین ہلی ہے تے غازی خیمے چا فضل دماغ کدے برداشت چاچا میں کون بندہ وسط لینا نا عباس فرمایا تو میرے سردار دی دھی دسا بھر کے آدھی نوکری سرداری دے دعوے مک گئے ہوں عباس دے چہرے تے چمک آئی ہے چونکہ وسیلہ سکینہ بن گئی ہوں عباس کہہ دے سکینہ اگر تسی جلدی نال مشق دیا ڈورا میرے بازواں تے پاؤ تو وقت میں کہنا بی بی چاچا تہاڈا قد بڑا دراز ہے عباس آدھے نہ گھبرا چھکن دا ول میں ماؤ کول بنی اے تو ہاتھ نظر آ رہے ہیں مظلوم کربلا یہ منظر بنے ہوں غازی عباس ترکھے آئشاء اللہ میں لانا تو کرونا پڑھ لوا جتنا تاریخ وچ ملیا زادارو سرکار با دوڑ کے آئے فضل دی ماں ہتھیار چاہ دے اوزار چاہ دے یہ جتنے آلات ان جنگ دے ذرا من چاہ دے عباس اجازت مل گئی ہے نہیں وسیلہ مل گئے سکینہ ڈورا مشک دی پوائیں تو سکینہ دی پوائیں کون لاوے سرکار فضل بھی دوڑے فضل بھی شہید نے کربلا گنج شہداج میں خود نام پڑھ کے فضل ابن عباس یہ وجہ بھی پورے واقع کربلا تو بعد سرکار فضل کا ذکر نہیں آیا بابے نو دتی زرا خود ڈھال تلوار اور میں بابا تسی جنگ دی وردی پاؤ تو میں تہاڈا گھوڑا لایا فضل دوڑے تے چپ کر کے نہ چپ کر کے خیمے دے پچھلے پاسوں گھوڑا لایا متاں سندی پئی ہوے جے لکھ بار دی ماں دا سرکار فضل خیمے دے باہر گھوڑا جنہ گلی اچ ماتم کرنے سرکار فضل اور بابے دا گھوڑا نہ پہ کھلوتے ہیں سرکار عباس زرا پائیے جلدی نہ خود سر تے رکھیا ہے ڈھال پاس نہ لائیے تلوار کمر نہ لائیے لو بابا میرا سلام سرکار عباس باہر ہیں فضل واگ دتی ہے عباس واگ نہ پی تے عباس تر پے تے جتھے ٹبے دی گیڑ نال کپڑیاں تے اکبر دا خون مل گیا قاسم دے ٹکڑیاں دی رات کنڈ پیچھے آ کے عباس سلام سنیا غازی دا کنڈ پیچھے آ کے کہہ دے السلام علیکم یا ایھا المظلوم جن صبح دے بندے مارے لگے حسین میرا سلام اجے جملہ تسی سمجھنا انشاءاللہ تواڈے بھراواں دے جوڑ سلامت ہو بھرا بھراواں دا زور ہوندا ہے بھرا اس دے پیمن نہ بندے دی دنیا تے تک نہیں پوندی بندے بڑے بڑے دعوے کر لیں دن بھراواں دے سر تے تے جویں غازی دی نظر پئی ہے نا حق تا بندا جو گل پوچھے نا ہکو منہ چ لفظ نکلے تو وی اجاڑا نہ ہے صدقے جا قدمہ تک لا قدم لا
والا میں نجات دے تے کسے چٹ سے بے غاز ٹریا ویندا جیڑیاں ٹر نہ سکدیاں او بھج گئی جاندیاں اٹھیندیاں علی دیاں نو تدیا صدکے جاواں ہن کربلا پہ چڑھدی ہے زدارو اے دے غازی دے چگردو تے حسین دے عربی بھی کوئی آدھی ہائے اکبر کوئی آدھی ہائے قاسم غازی جنگ دی وردی پا کے تو تے بہنن پتہ تے گیا تے ولسی نہ لڑن دی اجازت ملدی نہیں پئی ہر بی بی پہ روندی ہے تے تڑپدی پئی ہے تے عباس کھلوتے تے حسین پہ ویتے تے میں نے غازی میں تے تن نہیں ٹرنا تو تے میری فوج دا جرنیل ہے اے پرانی ذاکری دا جملہ پیرا تے اطلاع کیا دا فوج کتھے سرکار فرمائے رچا بعد سر پر تو جانے نا اے خود سیر تو میں لا دے اور چپ سنے جڑی عباس نو لگی ہے اے سیر تو خود میں لا دے بھاویں جو کمرے بنی ہاشم آئے حسین دی اطاعت دنا عباس نے عباس چپ کر کے سیر تو خود وکیا ہے پابندیاں کیویں لگ دیا ام البنین دے چاند خود لا کے دتا دے ہن جاواں مظلوم دے نہیں تلوار چادر بھی سیر تے کر سی تے سامنے میں نباس کنڈ پچھے جس تو علی دیاں نواں تے دھیاں حیا کر دی ہوندا نا عباس تے جی میں غازی رننا ہے نا تے سو گھوڑے تے کیویں چڑھایا تے جی میں غازی رننا ہے نا بی بی زینب عباس دی اکھاں تے اترا کیا دی تو جے رونے میں پیو دی نواں کدی لے لو اب ایک نو لاکھ سانیاں چادر اٹھڑایا
ਜਾਵਾਂ, ਜਿੱਦਾਂ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਚੁੱਪ ਖਾ ਗਈ ਜੇ ਤੇਰੇ ਵਿਰਾਹ ਦੀ। ਉਸਲੇ ਬਹਿਣ ਵਧਣ ਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਰਾਜੀ ਤਾਂ ਨਹੀਂ ਤਾਂ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਨੂੰ ਰੁਨਾ ਹੁਣ ਕਿਉਂ ਰੁਨਾ? ਅੱਬਾਸ ਅਦਰ ਰੁਨਾ ਤਾਂ ਮੈਂ ਨੱਲਾ ਦੇ ਜਹਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਇੱਕ ਜਰਨੈਲ ਵਿਖਾ ਜਿਹੜਾ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਤੇ ਨਾ ਲੜਿਆ ਹੋਵੇ। ਕਿੱਥੋਂ ਮੈਂ ਵਹਿਣ ਦੀ ਤਦਾ ਤਾਂ ਪੇ ਕਰੇ ਨਾ ਦਰਜਾ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਮੇਰੇ ਵਿਰਾਹ ਵਜ਼ਨ ਸਰਬਾਸ ਗੋਂਦਲ ਦੇ ਇਹ ਉਸ ਰਿਜਾਜ ਉਸ ਵਾਦਾ ਪਿਆ ਨਿਭਾਉਣਾ ਇਹ ਵਹਿਣ ਉਹ ਕਰੇਂਦਾ ਮੈਂ ਉਹਦੇ ਬੁਲੰਦੀ ਦਰਜਾਤ ਕਣ ਕਰ ਦੇਣਾ। ਉਹ ਟੁਰ ਗਿਆ ਮੈਂ ਟੁਰ ਵੱਜਣੇ ਰੋਂਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਕਈ ਨੁਕਸਾਨ ਗਾਜ਼ੀ ਆਦੇ ਕੋਈ ਜਰਨੈਲ ਵੀ ਖਾ ਜਿਹੜਾ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਨਾ ਲੜੇ ਹੋਏ। ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਇਹ ਗੱਲ ਲੈਣਾ ਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੇਖਿਆ ਇੱਕ ਜਰਨੈਲ ਆ ਮਦੀਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰ ਆ। ਬੀਬੀ ਆਦੀ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਉਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੱਗ ਲੱਗ ਗਈ। ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਗ ਲੱਗ ਗਈ ਕਰਬਲਾਏ ਕਰਬਲਾਏ ਛੱਟੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ
ربنا